السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ شاماں the time جے تے سکولوں آ گیا تے آؤندیاں نوں احمد صاحب پٹھے پا کھڑے نیں مجھاں نوں۔ تے چیک کرو، مجھاں نوں وی پے گئے نیں۔ لو بھئی، ادھر چیک کرو، حویلی والیاں نوں وی پٹھے پے گئے نیں تے اپنی نیلی تے مجنوں وی لگے آ پٹھے کھان، مطلب کہ ساڈی گھوڑی تے وچھیرا وی پٹھے پئے کھاندے نیں۔ تے پٹھے شٹھے تے پے گئے نیں۔ تے ادھر چیک کرو، حویلی دے اندروں صاف صفائی وی صبح صبح شاپ صاف کر چھڈدے نیں، کیونکہ جیہڑا نا صبح صبح ذرا ٹائم ہوندا، اس ٹائم ہی ہوندی اے، اس ٹائم تے ہن ٹائم ہی نہیں بچدا، ساری دیہاڑ دا پتہ ہی نہیں لگدا تے لنگھ جاندی اے۔ کہ ٹائم ہویا دھاراں دا تے ہن دھاراں کڈھنے آں نالو نال تے فیر کم نالو نال مکانے آں۔ تے بھائی، مجھ چونے واسطے پہلاں پاڑے واسطے پانے پینے نیں پٹھے، فیر پانے آں ونڈا اتے تے فیر اوتھے کھرلی چ پانے آں، فیر مجھ چونے آں۔ دوجیاں گاواں گوواں چو کتیاں نیں، بس اک مجھ رہ گئی، اوہ وی فٹافٹ چونے آں پٹھے پا کے۔ پٹھے پے گئے نیں دابرے چ، ہن ایہناں نوں اوتھے سٹنے آں۔ ٹھیک اے، شیری۔ شیری کی لکھن لگیا؟ 8۔ ایہہ کی اے؟ 2 نوں 8 بنا رہی۔ ایہہ کی لکھی؟ 8۔ 8۔ اپنا ناں لکھ لینا۔ اک واری ویکھی، 9۔ اوئے، اپنا ناں لکھ لینا۔ اک واری ویکھی۔ اپنا ناں لکھ لینا۔ لکھ ہاں۔ ایس نام ہے۔ اینا نہیں تینوں پتہ؟ چلو۔ بس ایس۔ سارا آندے پہلے۔ سارا لکھنا ای کہ؟ میرا ویکھیو تسی، میں کہندا حساب لاندا۔ اوئے اساں اگوں تساں وی اونجے دا ہی لانا۔ 2 سیر ددھ چھڈنا اے۔ 2 سیر ہی چھڈنا۔ ہن اوہ کدے نہ ملے۔ ایہہ 7 کتھے ہوندا جی؟ پا، پا، پا۔ 7۔ کلو لے لو۔ 6 پراں پا دے۔ کدے نہ ملے۔ اوہ وی مل گئی، دس، 6 لے لو۔ ایہہ کلو۔ دو لینا اے نا، 2 سیر نہیں رکھنا پچھے۔ کلو گاں دا لیندے ہو اگے تے کلو مجھ دا لیندے ہو۔ تے ایہہ وچ آ نہیں گیا گاں دا؟ نہیں، کلو ادھروں۔ اوہ پچھے کنا رہ گیا؟ اوہ 7 بن جانا نا، 6 6 12 میں لے جانا فیر۔ تے فیر ہن ایہہ وی رن لینا، ایہہ تے ملنا کدے نال ہی؟ تساں کیہدے وچ ددھ رکھنا اے؟ اساں ایہناں دوواں وچ۔ گڑوا لیاؤ۔ گڑوا لے کے۔ ایہدے چ کلو پا لو اپنا۔ نہیں، اوہ نہیں حساب۔ یار، توں حساب خراب کر رہیا قسم۔ حساب بڑا ودھیا، کلو بس وچ کڈھو۔ کلو کیوں کڈھاں؟ تے کنا کڈھنا جی؟ توں 7 منا۔ اور نیڑے رکھو نا، پر پانی چ گیا تے تہاڈے ہی جے۔ ایویں؟ ہتھ کدے نیں؟ ہاں، 7 توں ودھنا تہاڈا کلو، ادھروں اونج بچ جانا، کلو میں ادھروں تہانوں دے جانا۔ تسی وی خوش تے میں وی خوش۔ ایہہ بس گیا کلو دکان۔ کلو کا، ایہہ پا ایہدے چ۔ یار حساب چ ایہہ پا نا۔ ایہہ تے پا نا۔ بھانڈا وی تے ویہلا کرنا نا کوئی۔ توں چنگا ٹائم نال آ کے مینوں سر پیڑ لائی۔ ایہہ ہن اوہدے چ لت لوا۔ تے کوئی جان چھڑائی۔ ایہہ ڈبو ادھر۔ تساں آڑے لگیا رہنا سی، میں آکھیا چلو۔ اوئے کھلو جا توں۔ لے جاؤ۔ سارے رنے سو۔ کدوں رنے؟ اچھا، اوہ 7 ہو گیا۔ 7، اوہ وی 7 وچ کلو کھڑ، بس گل ختم۔ منڈی وی ختم۔ انجے ٹینشن لا گئی۔ ہاں بھائی، دودھی صاحب نوں ددھ دے کھڑیا جے۔ تے اگے دودھی صاحب ددھ شدھ ملن لگے ہن۔ دودھی صاحب اپنی سانوں ویڈیو نہیں بنان دیندے تے اساں کوئی دا دو لا کے بنا ہی لئیے۔ تے اگے تے آپ وی ددھ آپوں مندے نیں، دودھی صاحب آہندے نیں میں فٹافٹ من دینا۔ تے اوہ لگے ہن سوں ٹائم نال چوکھا ٹائم لا کھڑیا اوہناں مندیاں۔ تے ہن چلنے آں، چل کے بھانڈے دھونے نیں تے بھانڈے دھو کے تے فیر کٹیاں نوں پانی ڈانے آں۔ ایہہ آؤندیاں نوں احمد صاحب نے پانی ڈانا شروع کر چھڑیا ہجے، تے نال شیری نے وی۔ کیوں بئی شیری؟ شیری اک ماڈھا بندہ اے۔ شیری نوں تساں ویہلیا نہیں سمجھنا۔ کیوں بئی شیری؟ ایہناں نوں دس میں کم والا بندہ کہ نہیں؟ ہیں؟ ہتھ رکھدا۔ اوئے ہوئے، ایہہ کی ڈانس اے؟ ہتھوڑی کیوں پھڑی آ؟ بائے بائے، میں چلا۔ نس چلا۔ تے آؤندیاں نوں احمد صاحب پانی ڈانا شروع کیتے آ، ہجے ادھر شہاب صاحب نے وی پانی ڈانا شروع کر چھڑیا۔ تے ہن پانی شانی ڈاہ کے تے فیر مجھاں نوں اندر پٹھے پانے نیں تے حویلی آلیاں نوں وی پانے نیں۔ ایتھے واڑ چھڈدے آں پر پٹھیاں دے نا۔ او تے جی واہوا ہے نا۔ کٹیاں کٹیاں نوں پے جاندا ساری۔ اگوں آؤنے تک پو۔ ہور نال پئے آ۔ ویکھ لے، ایہہ صحیح ہے، بھور نوں چھڈ کے سارا۔ صحیح ہے، بس ایہہ اتوں تھوڑا گلا ہویا کہ۔ ایہہ وی گلا۔ اوہناں دے اج ایہہ وے کہ اج دی وی رات کڈھاؤ نے اوتھے۔ ہاں۔ کل ایہناں دا نا اتوں اتوں جیہڑا خراب ہے نا، اوہ وچوں لاہ کے تے لاہ کے تے باہر سٹدا نہیں جائی۔ تے باقی جیہڑیاں چھ ست اٹھ چادراں بنیاں نا بھو تے، اوہ بنھ کے۔ اوہ بنھ کے تے کتے باہر تارنا۔ ایہہ تے واہ، میں تاں آکھیا تھوڑا رہ گئی۔ ایہہ تے اوہناں نے کٹیاں نوں جے نرا پاؤ تے۔ ایہہ دیہاڑے پنج ست اوہناں دا کڈھدا۔ آہو۔ اس ٹائم نہ ہی چھڈو۔ نہ ہی چھڈو۔ چلو، اگے وی اینے دیہاڑے کڈھے نے، اج وی کڈھ لین دے۔ برفی لے آیا آ کے۔ تھلے تے وے۔ ادھر وصی صاحب آئے نے، وصی صاحب نوں آکھیا نویں سکوٹر دی برفی لے آؤ۔ او تہانوں اج کل کھا، سو نہیں کھائی۔ کل؟ اگلے مہینے نوں 7 تریک دی مچھی کھوانا۔ اگلے مہینے 7۔ اوہدا اتلا ڈنڈا اُتے۔ تے اللہ دی لعنت تیرے تے، صحیح گل ہے۔ اینوں اینا ہی نہیں پتا تیرا کتھے۔ او کل میں ہی کیتا سی اُتے۔ آ انجے کیتا ہانے۔ کل آپ ہی تے کیتا سی جی۔ صحیح گل۔ بس ہی فیر ہن کدوں دا پروگرام ہے؟ او کھچے۔ ہاں۔ کدوں دا پروگرام ہے؟ اگلے مہینے 7 تریک نوں مچھی کھواں۔ چلو ہاں، اودوں سردیاں ہی لنگھ جانیاں نے۔ کتھے چلے ہو؟ او، کتھے چلے؟ بھائی تیبو پٹھے کترنا شروع کر چھڑیا جے، تے تسی سوچدے ہونے احمد صاحب ہوری کتھے گئے نے؟ احمد صاحب ہوری گئے نے سوئچ سوئچ کے لیاؤنے ہن گھر لانے واسطے، تے او تد واسطے او اوتھے لین گئے نے۔ تے ادھر چیک کرو، شہاب صاحب ادھر آ کے تے بھلا کی کردے نے پئے۔ پچھے جے اساں انہاں دا مقابلہ کروایا احمد دا تے شہاب صاحب دا، بئی سہاگا چکنا ہے۔ تے اودوں شہاب صاحب کولوں چکی نہیں گیا تے اج ٹرائیاں کر رہے نے کہ اج میرے کول چک تے دا تے میں مقابلہ کر لاں۔ چک تے دا۔ چک تے دا۔ چکو ہاں، ویکھ لینے۔ دیہاڑے ہور لگن دے۔ فیر نہیں چکی جاندا۔ دو دیہاڑیاں والا کم ہے، فیر نہیں چکی جاندا۔ کنڈے بنے ہون نا، فیر صحیح چکی جاندا۔ ہاں۔ کنڈے نہیں بنے، زور نہیں لگدا صحیح۔ فیر بلا لئیے مقابلے واسطے بندہ۔ اینوں کنڈے لوا، ویکھیں میں چکدا۔ نہیں، نہیں، چکنا ہی تے اونج وی وزن ہے، تھلیوں ہتھ پا کے۔ اینج کنڈا بنیا ہوئے، اینج ہتھ پا کے جنا دل چک لے۔ اوئے ہوئے۔ صحیح گل ہے۔ باقی تساں ویکھیا ہونا ہے کہ اندر چیک پئے کردے ہاں کڑ، تے کڑ چیک پئے کردے ہاں حویلی آلیاں واسطے، کیونکہ مجھاں نوں تے اندر بنھ کے اگے چادراں لا چھڑی دیاں نے۔ بہرحال حویلی آلیاں نوں اگے ایتھے چادراں شادراں کونی، ایتھے ٹھنڈ ہوندی ہے تے لہٰذا انہاں نوں وی ٹھنڈ توں بچانا ہے، کتے بیمار ہی نہ ہو جان۔ تد واسطے حویلی آلیاں نوں اساں آکھیا چلو کڑ چ واڑ چھڑنے آں۔ بہرحال جیہڑا نا کڑ چ ہی بھو پیا، کل بھو وچوں اندروں کڈھ کے فیر انہاں نوں کڑ چ واڑ چھڑاں کڑاں دے۔ ایتھے چادراں لائیاں نے تے انہاں پھاڑ چھڑنیاں نے۔ تے گھوڑی دا وی اگوں حساب لانا، انہاں اگے وی چادراں شادراں لانیاں نے، کیونکہ سردی چوں بچن واسطے کجھ نہ کجھ تے کرنا پینا۔ تے باقی ایہہ کم شم ہو گیا جے، تے ہن پٹھے کترنے تیبو ہوراں شروع کیتا وے۔ تے باقی ہن پٹھے کتر کتدے نے تے فیر مجھاں نوں جیہڑا نا اندر بنھنے آں تے تالا شالا، مجھاں نوں اندر بنھ کے اگے چادراں چودراں کر چھڑنیاں۔ ادھر اپنا شٹالا بیجیا سی، چیک کرو کڈا، ویکھیے ہاں ہویا کہ نہیں۔ میں آپوں نہیں ویکھیا، نکلے تے ہے نے کوئی سلو سلو۔ ویکھیا ہے نکے نکے ہے۔ ادھر چیک کرو، ایہہ وی آ گئے۔ لبھا جے؟ لبھ گیا۔ وچلا بندہ سچی گل دسدا ہے، نال والے جھوٹے نے۔ لبھ گیا۔ کی کڈھن لگیا اوئے؟ او کی کڈھن لگیا؟ اے لا کے نظر چ لا۔ وسیع، فیر برفی دا کدوں؟ اتوار نوں؟ اتوار نوں۔ ویکھاں تے ایس ٹائم اچا بندہ ہویا، سکوٹر تے آ گیا کہ نہیں؟ میں تہاڈے کول ماڑا بندہ زیادہ گیا۔ سارے تہاڈے واسطے لیاندے نے۔ آ چیک کرو، ایہہ سوئچ لین گئے ہن، کنے دے لبھے نیں؟ تہاڈی خیر، اینے مہنگے، 217 دے؟ 200 دے۔ 17 دا اک۔ ہاں۔ لٹ تے نہیں لیا کسے؟ 17 دا اک۔ نہیں یار۔ مہنگا؟ 17 دا نہیں اک۔ 17 دا ہی ہے۔ ہاں، فیر تہانوں اوہناں 10 روپے چھڈ چھڑے۔ تے صحیح کیتا سی، چھڈ دتے سی میں۔ ہاں، اوہناں انج ہی اوہناں مہنگا لایا اوہنے۔ تو ہاں بھائی، باقی پٹھے کتردے نیں پئے، تے ادھر چیک کرو، واہ جی واہ۔ تے جیہڑا نا وسیع صاحب نوں مٹھیائی تے ادھ پئے آہندے آں، برفی شرفی کھواؤ، کیونکہ وسیع صاحب لیا وے نواں سکوٹر۔ تے ایہہ اوہناں نوں کل آکھیا سی کہ کل ہی سکوٹر لیاندا سی، میرا کل والا ولاگ جا کے لازمی ویکھیو، اوہدے چ وسیع صاحب دا سکوٹر نواں لیاندا سی۔ تے اوہ سکوٹر دی برفی ہن وسیع صاحب نوں پے گئی اے۔ تد وا تے وسیع صاحب نوں آہنے آں پئے برفی کدوں کھوانی جے سانوں، تے جدوں کھوائی تے نال تہانوں وی وکھاندے تے نال آپوں وی کھاندے۔ کیوں بھئی سعد، کھوانی تے ایہنے مینوں پتہ مشکل ہی اے کہ نہیں؟ آہو۔ تے باقی اونج تے کم شم ساڈا مک گیا، مجھاں اندر بنھن والیاں رہ گئیاں نیں تے ایہہ نکا ہو گیا جی۔ ہاں، کی کل لانا جی؟ انج لگیا نا۔ ہاں۔ تے فیر ٹھیک ہے، کس گئی۔ اوہ لگا میں گیا لگ جانا۔ اک سائیڈ تے، ایہہ سائیڈ تے چوکھا وے۔ ایتھے لگے نیں کل؟ کل تے بڑے لگے نیں، پر اوہ نکلنے نہیں پانے۔ لگ گئی اے کہ بس اک؟ ادھر آئی کوئی؟ لگ گئی اے، اک تے لگ ہی گئی اے۔ اک لگ گئی؟ اڑ گئی؟ اٹ وڈی کتھوں گھر؟ ایہدے اتے سٹ دھر۔ تے ابو، ایہہ وی روز چکنی کرنی اے کہ انج ہی صحیح؟ چک وی ہلدا بندہ، ایہنوں دوہرا کراں پچھاں تے نہ تھلی جیہڑی نکلی۔ بھئی ٹھنڈ واہوا ہی ہو گئی سی، مجھاں اگے تے چادراں لا چھڑیاں ہن، پر گھوڑی اگے کوئی نہیں ہن لائیاں۔ اوہدے اگے وی اج لا چھڑیاں نیں کہ گھوڑی نوں ٹھنڈ نہ لگے۔ ہن دوجی چادر وی لانی اے تے ایہہ وی لانے آں۔ باقی چادراں شادراں لگ چلیاں نیں، اوہ تھوڑی جیہی رہ گئی، اوہ وی لا چھڑنے آں۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں وی تہاڈی مہربانی، کر رہے ہو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔